ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ مانی، پنجابی کساناں دا ورثہ۔ اوہ اگے نا پنڈاں دے وچ ڈھگے جو کے تے کھراس تے آٹا پیہندے ہن۔ تے مڑ کھوہاں ڈھاریاں تے نا اوہ وڈے وڈے کھوہ بنے ہوندے ہن، اوہناں دے وچ اوہ ٹنڈاں تے کمالاں، ڈھگے جونے تے اوہ پانی نکلنا تے اوہ ندی نالیاں دے وچ اوہ جا کے ساڈیاں اوہناں فصلاں نوں سیراب کرنا۔ ایہہ ساڈے کول اک نا جی، نال ایہہ بڑی وڈی تے پرانی نہر ایہہ لنگھدی پئی ہے۔ ایہہ بڑے وقت دی ہے جی۔ ایہہ نہر ویکھو نا جی، ایہہ ساری۔ ایہدے وچوں ہی مڑ آ کوئی نالے تے کوئی نہراں چھوٹیاں نکل کے، نالے نولے تے ایہہ جا کے ساڈیاں کھیتاں نوں ایہہ جا سیراب کردیاں نیں۔ ایہہ ساڈا پانی دا نظام چلیا ہویا ہے۔ اوہ جیویں کوئی اٹھویں دے پانی دی واری ہوئی تے بندہ لاندا ہے، تے اسے طرح اوہ کوئی ایویں ہی نا بندہ، اوہ کدے اٹھویں دے اوہدی پانی دی واری آئی تے اوہ گیا موگا تاڑن۔ اوہ جسلے گیا نا تے اوہدا پیر تلکیا تے وچ جا پیا۔ اوہ جسلے وچ جا پیا نا، اوہ گوتے کھاون لگ پیا تے حال حال اس پائی، اوہ کولوں پارے دے اک بندہ لنگھیا جاوے۔ اس آکھیا، اللہ دے ناں تے مینوں کڈھ، میں آ کری والا کوئی دربار آ نال، تے میں اوہ کری والے تے دیگ دیساں۔ اوہ بندہ آ کوئی کری والے دے منن والا، اس اوہ کاہل نال صافا سٹیا تے اوہنوں اوہنے نا اوہ چھک تے باہر چا کڈھیا۔ اس آکھیا بھئی چل بھئی ہن دیگ دے۔ آکھے کیہڑی دیگ؟ اس چوڑی توں پھڑ کے مڑ سٹن لگا۔ اس آکھیا کھلو جا، کھلو جا، میں پچھیا بھئی دیگ مٹھی کہ لونی؟